بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، شہر لاہور دا حال ویکھ کے دل بہت اداس ہے۔ میں ہمیشہ توں قانون تے آئین دے دائرے وچ رہ کے احتجاج کرن دا حامی رہیا ہاں۔ ساڈا آئین اجازت دیندا ہے کہ تسیں اپنے حق لئی یا کسے مظلوم دی آواز بن کے احتجاج کرو۔ اس احتجاج لئی سرکاراں توں اجازت لینا وی ضروری ہے تے سرکاراں دا وی فرض ہے کہ اوہ احتجاج کرن والیاں نوں اک خاص ضابطے تے دائرے وچ رہندیاں ہویاں اپنا احتجاج ریکارڈ کرن دی اجازت دین۔ بدقسمتی نال ساڈے دیش وچ کدی وی ساڈیاں سرکاراں نے لوکائی نوں آزادانہ طور تے اپنی آواز چکن دا موقع نہیں دتا۔ جتھے اسیں سرکاراں نال گلہ کردے ہاں تے ایہہ آکھدے ہاں کہ ایہہ طاقت دے زور نال احتجاج کرن والے دی آواز دب لیندے نیں، اوتھے ہی ساڈیاں احتجاجی قوتاں وی ہمیشہ توں قانون اپنے ہتھ وچ لے کے احتجاج نوں پرتشدد بناؤن وچ کوئی کسر نہیں چھڈدیاں۔ نتیجہ ایہہ نکلدا ہے کہ دوویں دھراں اپنی حد توں تجاوز کر کے اجیہا تماشا بنا لیندیاں نیں جیہڑا احتجاج نوں میدان جنگ دا روپ دے دیندا ہے۔ میں ہمیشہ توں تحریک لبیک نال اظہار ہمدردی رکھدا ہاں۔ ایہدی مڈھلی وجہ ایہہ ہے کہ ایہناں وچ کسے دا وی تعلق اشرافیہ نال نہیں۔ ایہناں سیاست دے میدان وچ آ کے اوہناں تگڑیاں طاقتاں نوں چیلنج کیتا جیہڑیاں نسل در نسل ساڈی انتخابی سیاست تے قابض سن۔ اس توں وڈی گل ایہہ کہ محترم رضوی صاحب مرحوم پنجابی وچ گل کردے سن تے پنجابی راہیں دلیلاں دے کے اس عام آدمی نوں متحرک کردے جیہڑا میرے یعنی نچلے طبقے نال تعلق رکھدا سی۔ اونج وی تسیں پارلیمانی یا انتخابی سیاست دی گل کرو تے لبیک والیاں گھٹو گھٹ پنجاب وچ پیپلز پارٹی، جماعت اسلامی دیاں وڈیاں جماعتاں توں زیادہ ووٹ لے کے ثابت کیتا کہ لوکائی دی اک وڈی تعداد ایہناں دے پچھے ہے۔ مجموعی طور تے ویکھیے، ملک بھر دا ووٹ بینک تولیے تے تہانوں حیرانی ہووے گی کہ لبیک والیاں دا ووٹ MQM، JUI، ANP جیہیاں اوہناں سیاسی جماعتاں توں ودھ اے، جیہڑیاں ہمیشہ سرکاراں وچ رہ کے وزارتاں دا سواد وی لیندیاں نیں تے دعویٰ وی رکھدیاں نیں کہ ملکی سیاست یا حکومت اوہناں دے موڈھے توں بغیر اگانہہ نہیں ٹر سکدی۔ بہرحال، لبیک والے دی سیاست وی اوہو جیہی ہے جیہو جیہی سیاست کوئی مذہبی جماعت کر سکدی ہے۔ مطلب ایہہ کہ لوکاں دے جذبات نوں ابھار کے، اوہنوں اپنی خاص لائن اتے لیا کے اینا جذباتی کر دینا کہ اوہ اپنی جماعت نال وابستگی وچ اپنے ایمان دا حصہ لبھنا شروع کر دین۔ میں جتھے لبیک والے نال ہمدردی رکھدا ہاں، اوتھے مینوں اس جماعت دے طرز عمل تے کئی شکایات نیں۔ پہلی تے ایہہ کہ ایہناں دا احتجاج جدوں وی سامنے آؤندا ہے، اوہ پرتشدد واقعات دا سبب بندا ہے۔ ہر واری پولیس نال ٹکراؤ، لوکاں دی املاک تباہ کرنا، سڑکاں بند کر دینا، مسافراں دا نقصان کرنا تے انج ای ہور اجیہے معاملات جنہاں نوں کسے طور اتے مہذب قرار نہیں دتا جا سکدا۔ ایہدی اک وڈی وجہ ایہہ وی ہو سکدی ہے کہ جد کارکن احتجاج نوں مذہبی تے جذباتی مسئلہ سمجھ کے باہر نکلے گا تے فیر اوہدا مشتعل ہونا وی لازمی ہوئے گا۔ اوہ راہ وچ آؤن والی کسے رکاوٹ نوں برداشت نہیں کرے گا۔ ساڈیاں سرکاراں نے ہمیشہ توں لبیک والیاں نوں گل بات نال قائل کرن دی تھاویں طاقت نال روکن دی کوشش کیتی، جس دا نتیجہ ایہہ نکلیا کہ ہر واری جانی، مالی تے معاشی نقصان سامنے آؤندا رہیا۔ جیویں میں عرض کیتی کہ لبیک والے وی اونج ای سیاست کر رہے نیں جیویں مولانا فضل الرحمن یا فیر جمعیت اہل حدیث والے۔ دوواں دی سیاست وچ فرق صرف اینا ہے کہ سالہا سال توں پارلیمانی سیاست دا حصہ رہن والیاں جماعتاں ایہہ چنگی طرح جاندیاں نیں کہ کیہڑے ویلے احتجاج کرنا ہے تے کیہڑا ویلا خاموشی نال کسے سیاسی جماعت نال رل کے اتحاد بنا کے اگانہہ ودھنا ہے۔ اوہ وڈیاں جماعتاں اس کر کے نیں کہ اوہناں نوں لوکائی دے موڈ تے حالاتاں دی نبض دا ادراک ہوندا ہے۔ اوہنوں چنگی طرح خبر ہوندی ہے کہ کد حالات سازگار نیں تے کد اسیں اپنی طاقت دا مظاہرہ کرنا ہے۔ ایہدے برعکس لبیک والیاں نوں نہ تے اوہ سیاسی شعور ہے جیہڑا کسے جماعت نوں سیاسی حوالے نال مضبوط بناندا ہے تے نہ ہی اوہ حالاتاں دا درست تجزیہ کر کے اوہناں نوں اپنے حق وچ سازگار بناون دی سیاسی قوت فیصلہ رکھدے نیں۔ جے میں اس جماعت دا درست تجزیہ کر کے ایہہ غلطیاں تے خوبیاں دا اک جملے وچ قلمبند کرن دی کوشش کراں تے متر پیاریو، اوہ اک جملہ ایہہ ہووے گا کہ اجیہی سپیڈ پاور جیہڑی ملک دے ہر کونے تے حصے چ موجود ہے، پر اوہنوں ایہہ ثابت کرنا نہیں آؤندا کہ اوہ سیاسی حوالے نال کوئی وڈا کردار ادا کرن دی اہل ہے۔ کل وی جیویں TLP نے احتجاج کیتا، اوہ ویلا یقینی طور تے سازگار نہیں سی۔ ایہہ جماعت فلسطین دے حق وچ مظاہرہ کرن دا اعلان کر کے اپنے کارکناں نوں اکٹھا کر رہی سی، پر دلچسپ گل ایہہ کہ ایہہ ویلا اوہ سی جد فلسطین دی مسلح جدوجہد کرن والی جماعت حماس تے اسرائیل فلسطین دی دھرتی دے آنڈھ گوانڈھ وسن والے ملکاں دے نال بہہ کے امن معاہدہ کر رہے سن۔ ایہہ امن معاہدہ ہو وی گیا تے فلسطین دے وچ لوکاں نے اظہار اطمینان وی کیتا۔ ایہدے باوجود پاکستان جیہے ملک وچ جتھے ہر شخص دا دل اپنے مظلوم فلسطینی بھراواں دے نال دھڑکدا اے، اوتھے تسیں اعلان کر رہے او کہ اساں سڑکاں تے نکل کے مسجد اقصیٰ نوں آزاد کراؤنا اے۔ او بھئی، کی مسجد اقصیٰ پاکستانیاں نے اپنے قبضے لے رکھی اے؟ کی ایہہ پولیساں جیہدا ہر جوان، ایہہ رینجرز جیہدا ہر سپاہی تہاڈے توں گھٹ مسلمان نہیں، جیہدا ہر فرد تہاڈے جنا ای جذبہ ایمانی دا حامل اے تے فلسطین دے مظلوماں نال ہو سکدا اے تہاڈے توں ودھ جذباتی ہو کے کھلوتا ہووے۔ کی ساڈا مقصد اوہنوں اٹاں وٹے مار کے مسجد اقصیٰ دی آواز بلند کرنا اے؟ بہرحال، لبیک دے اس احتجاج اتے اعتراض کرن والیاں دا ایہہ وی آکھنا اے کہ پچھلے اک سال توں جد دا اسرائیل نے مظلوم فلسطینیاں اتے ظلم دا بازار گرم کیتا اے، ہر روز درجناں فلسطینی شہید ہو رہے نیں۔ بھکھ تے پیاس نال چھوٹے چھوٹے بچے اڈیاں رگڑ کے موت دی آواز اتے لبیک آکھ رہے نیں۔ اودوں تہانوں نہ احتجاج یاد آیا تے نہ ای آواز چکن دا خیال آیا کہ جیکر اسیں میدان وچ نکلاں گے تے دنیا وچ ایہہ پیغام جائے گا کہ پاکستان دی عوام مظلوم فلسطینیاں دے موڈھے نال موڈھا لا کھلوتی اے۔ میرے اک بہت ای پیارے سجن، جیہڑا لبیک والیاں دی اس احتجاجی سیاست نوں پسند نہیں کردا، اوہدا آکھنا اے کہ جیکر اج تسیں فلسطینیاں دے والی وارث بنن دا دعویٰ کر رہے او یا فیر اوہناں لئی اک اجیہا احتجاج شروع کیتا اے جیہدے نتیجے وچ نہ صرف جوان شہید ہوئے بلکہ 100 توں ودھ لوک زخمی وی ہوئے، کی تسیں اس کاز واسطے کوئی عملی پیر وی پٹیا؟ کی تساں جماعت اسلامی یا سینیٹر مشتاق وانگر غزہ دے بھکھے تے پیاسے بالاں لئی کوئی امدادی سامان گھلیا؟ کی تساں کوئی اجیہا کارنامہ کیتا جیہدا فائدہ فلسطینیاں نوں براہ راست اپڑیا ہووے؟ کی تسیں اوہناں ملکاں دے سفیراں نوں خط لکھے یا فیر جیہڑے لبیک دے کارکن ملکوں باہر وسدے نیں، اوہناں نے اوہناں ملکاں دے وچ رہ کے مہذب تے شائستہ انداز وچ اپنی آواز دنیا تک پہنچائی؟ میں بڑی کوشش کیتی، پر مینوں اپنے ایہناں سجن پیاریاں دے سوشل میڈیا اکاؤنٹس تے کوئی اجیہی سرگرمی وکھائی نہیں دتی۔ بہرحال، میں وی ایہہ گل آکھدا ہاں کہ لبیک والیاں نوں احتجاج کرن دا پورا حق اے۔ اوہنوں اونج وی اجازت دینی چاہیدی اے جیویں تسیں جماعت اسلامی یا مولوی فضل الرحمان نوں جلسے جلوس کرن دی اجازت دیندے او۔ ہاں، ایہہ ضرور اے کہ موجودہ حالات وچ جد فلسطین دے حالات بہتری ول جا رہے نیں، اوہ مسلم ممالک جیہڑے عرب ہون دے نال نال ساڈی نسبت فلسطینیاں دے زیادہ نیڑے نیں، جے اوہ اطمینان دا اظہار کر رہے نیں تے اوہناں دے نال نال فلسطینی آپ جیہڑے سب توں وڈے متاثرہ فریق نیں، اوہناں نوں وی اطمینان اے، تے فیر سانوں کجھ تے خیال کرنا چاہیدا اے۔ سانوں سوچنا چاہیدا اے کہ اجیہیاں سرگرمیاں نال اسیں اسرائیل دا کی وگاڑ رہے ہاں، یا ساڈیاں ایہناں سرگرمیاں دا نتیجہ ساڈے اوہناں بھراواں نے بھگتنا اے جیہڑے شاید ساڈے توں ودھ مسلمان ہوون تے ممکن اے ساڈے توں زیادہ فلسطینیاں دے ہمدرد وی۔ مذہبی جماعتاں دی سیاست تے ایہناں دے اثرات دے حوالے نال کھلیاں ڈُلھیاں گلاں کراں گے تے ایہدے اتے وچار وٹاندرا وی ضرور کراں گے۔ اک صاف ستھری جماعت ہون دے باوجود کی وجہ اے کہ جماعت اسلامی لکائی وچ اپنی جڑاں مضبوط نہیں کر سکی؟ اوہ کی عوامل نیں جنہاں نے لبیک والیاں نوں بڑے ای تھوڑے عرصے وچ جماعت اسلامی، جے یو آئی، جمعیت اہل حدیث، سنی تحریک تے اجیہیاں دوجی سیاسی قوتاں توں کتے وڈا کر دتا اے، جیہڑیاں مسلسل 78 ورھیاں توں زائد سیاسی میدان دا حصہ رہیاں سن؟ سبھے گلاں سانجھیاں کراں گے تے فی الحال اپنی سرکاراں نوں ایہہ مشورہ وی ضرور دیاں گے کہ بھئی، سبھے سیاسی جماعتاں نوں اک تھاویں بٹھا کے احتجاج دا طریقہ کار واضح کر لوو۔ مینار پاکستان یا کوئی اجیہی خالی تھاں ویکھ لوو جتھے احتجاج کرن والے اکٹھے ہو کے وکھالا کر سکن۔ سڑکاں بند کرنا، لوکاں دیاں گڈیاں توڑنا، سرکاری مشینری دا کباڑہ کرنا یا فیر سرکار ولوں پرامن احتجاجیاں اتے لاٹھی چارج، آنسو گیس تے اجیہیاں ہور ظالمانہ کارروائیاں کرنا کوئی بندے دے پتراں والی گل نہیں۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈے دیس پیارے نوں حفظ و امان وچ رکھے۔ ہر آؤن والا پل اس دیس دی ترقی دی خبر لے کے آوے۔ اج لئی اینا ای، اجازت دیو، رب راکھا۔